الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي. ذوق شوق نال محبت نال درود و سلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك واصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس بارگاہ دے اندر. خالق کائنات بندہ ناچید نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاں تو دائمی پناہ بخشے. اپنے پیاران دا صدقہ دین حق دے حق فقیران دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچید نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرماوے. کوٹ شیر محمد خان تحصیل دپال پور پہلی مرتبہ حاضری دا شرف حاصل ہویا ہے. اج دی عظیم الشان مبارک محفل بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم و عرس مبارک حضرت سید بابا بورے شاہ گیلانی رحمت اللہ تعالی علیہ جس دا اہتمام بزرگوارم محمد ذوالفقار لاشاری صاحب نے فرمایا ہے. اللہ تبارک و تعالی
انہاں دی اس عاجزانہ کاوش خدمت اہتمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے، خاندان سنگیاں دوستاں سمیت دارین دی سعادت بخشے۔ عزیزم، مختصر وقت دے اندر میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اس دا عنوان دس دینا، نور اور ہنیرا۔ اج دا خطاب و بیان دو حصیاں دے اندر تقسیم ہونا ہے۔ اہل سنت و جماعت دے مذہب عقیدہ ایمان دے مطابق ابتدا پہلے سے دے اندر محبوب خدا صلی اللہ علیہ وسلم سرکار دی نورانیت مبارک دا ذکر کرانگے، آخری حصے دے اندر اونا ہنیران دا ذکر کرانگے جڑا آمد محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے وقت مکہ دی سرزمین تے ہے سن۔ پھر موازنہ کرانگے کہ او مکہ دے آمد محبوب خدا دے وقت جڑے او ہنیرے آئے سن نا، کیا وہ آج ساڑھے اندر تے نہیں؟ جی ہومن گے تے کوشش کرانگے بے انہوں کٹ دئیے، تے جے نہ ہومن گے بارگاہ رب العزت دے اندر اللہ دا شکر کرانگے کہ مولا تیرا احسان ہے بے ہنیرا ساڑھے چکونی۔ عزیزم، وقت میں تھوڑا لانگا، نیند نہیں کرنی، اتنا امتیاز کرنا ہے بجدو فلم پہ بہ کے تو دی سمجھے ہونا یہ نبی دی محفل اندے جنے سونا، او دے سونا ہے اندے جاگنا ہے۔ ایک دو گلہ ممبر مبارک دے حوالے نال کر کے تے میں موضوع والے پاسے آ جانا ہے۔ جس ممبر مبارک تے میں بیٹھا نا، ایک کوئی تھانے دار دے بان دی کرسی نہیں، ایسا چو وزیر مشیر صدر دے بان دی کرسی نہیں، اے منصب عظیم ہے۔ اے ممبر رسول اللہ دے جیندے تے رب العالمین جل شانہ دے 1.25 لاکھ کم و بیش انبیاء و رسول تشریف رکھ دے رہنے اس ممبر مبارک تے۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے یار حضرت سیدنا صدیق اکبر، مولا عمر، عثمان غنی، مولا علی، امام حسن بصری، سیدنا امام حسن، امام حسین رضوان اللہ تعالی علیہ مجمعین، سیدنا شیخ عبد القادر جیلانی شاہ میران رحمت اللہ تعالی علیہ، بابا فرید ورگے، خواجہ فرید ورگے، داتا حجویری، خواجہ اجمیری، تاجدار گولڈا رضی اللہ تعالی عنہ، انج دے مردان خدا اس ممبر مبارک تے تشریف رکھ دے رہے نے۔ اسلام دی تاریخ اس گل دی شاہد ہے کہ ممبر مبارک جدو اللہ تعالیٰ دے اولیاء دے ہاتھ سی نا، امت مسلمہ تک حق اور حقیقت دے پورے راز کھل دے سن۔ آ کفر ہے، آ اسلام ہے، آ غیرت، آ بے غیرتی، آ گناہ، آ ثواب ہے، آ کم نیکی دے مسلمان واسطے کرن دی اجازت ہے، نیکی کرے، آ نہ کرے۔ پوری شرع شریف دے مسئلے کفر دے، ایمان دے، عقیدے دے، فقہ دے، حلال و حرام دے، جیویں محمد پاک دی شرع شریف ہے ان دے این مطابق
امت مسلمہ تک پہنچ دے سن قدوں جدو اے منبر فقیران دے ہاتھ رہے اسلام دی تاریخ اس گل دی شاید فقیروں میں کوئی ڈرامہ نہیں چھیڑ کے بیٹھا محمد دے دین دی اسلام دی حقیقت میں تیرے سامنے پہ رکھنا اسلام اس گل دی گواہی دیتا ہے کہ انج دے مردان خدا منبر مبارک دی خاطر انہاں اپنی گردناں تے کٹا لئین پر رسول اللہ دے منبر دا سودا نہیں کیتا نہ حکمران نال تے نہ عوام نال ہے کہ نہیں یار بولیا کرو مینوں پتہ لگے بے میں گونگاں دے پنڈ وچ نہیں آیا بولداں دے پنڈ وچ بیٹھا ہاں لیکن افسوس سادہ افسوس جدوں دا منبر مبارک عام مولی طبقے دے ہاتھ آیا نہ عام دے انہاں دا عالمہ رسول اللہ دے منبر مبارک دا سودا کیتا ہے کئیاں کافراں دے نال ڈالر دے بدلے کئیاں حکومت نال کرسی تے عہدے دے بدلے کئیاں عوام الناس دے نال 30 ہزار دے بدلے آج جویں تواڈے دیپال پور شہر دے اندر منڈی نہیں لگدی جانور دی لگدی آج پاکستان وچ ملّاں دی منڈی لگدی جانور دی منڈی تو وچھا لین جا تے 20,000 دا لب جاندا ہے 30 دا جڑے بول دین چلو تے زبان والن باقی گونگن دا بھی لبدا ہے رنگ ہوے گورا شیوال اللہ تے مڑ 50 دا بھی لبدا اج ملّاں دی منڈی دے اندر ملّاں 20,000 دا ہی لبدا ہے 30 دا بھی 40 والا بھی سورو وہ سونی سلطانی والی مڑ 50 دا بھی لبدا ہے وچھے دا رنگ سونا 50,000 ملّاں دی سور سونی 50,000 یہی تو ہے کاروبار لگانے سے ملے گا بھائی عزیزم الحمدللہ میں جنا بزرگان دین دے ہاتھ مبارک دے اندر ہاتھ دیتا نا او دامن یہ جدا مضبوط ہے ساڑی اے بیت دا سلسلہ جا جڑدا تاجدار گولڈا رضی اللہ تعالیٰ عنہ دے نال اور الحمدللہ آج تک نہ تے ساڑے مرشد کریم کدے وکن نہ استاد مکرم وکن باطل لاکھ ترلا لایا بھائی لے لو تے آ جاؤ فرمایا گردن تے دے سکنے ہیں پر تواڈے نال رال نہیں سکدے اللہ تعالی دی دتی مدد توفیق دے نال بغیر کسے دے نال فیس تے کیتے پورے ملک دے کونے کونے نبی دے دین اسلام دی آواز پہنچائیے کہ آ حق ہے اور آ حقیقت ہے آ اسلام ہے انشاءاللہ العزیز استاداں دے شاگرد بھی جننے چل رہے نا کدے کسے نال فیس دا مطالبہ نہیں مینوں تسی اینا دینا نہیں اس منبر مبارک تبان علیہ مطالبہ امت مصطفیٰ نال نہیں کر سکتا تو عزیزم آج منبر وک چکا ہے ڈرامہ بعد ملا وک چکے دین دس دے کونی اور عوام الناس جڑی آج مطالبہ کر دیئے مولیاں دے کھول وہاں دن بھائی سانو او دین دس جڑا ساڈا نفس پسند کرے جو اساں کریے
او دین بن جائے قرآن بند رکھ تو سانو کو آ سنا کوئی ماں دی شان چا سنا کوئی ادھرو دو گلاں کو شعر ادھرو سنا جی تو سانو دسے دین دین تو پورے نفس دے خلاف ہے جدو دین عالم دس دے تے فٹ چوٹ وجدی یہ پھر رنگ بدل دے یار گل نہ کرے اللہ تعالیٰ دین اتارا اس نفس نو توڑن دی خاطر تو عزیزم خیر جی میں ادھے لگا رہا تے وقت گزر جانا توجہ پوری فرماسو میں دوران خطاب ایک تے کسی دی خوشامد نہیں کرنی جانبداری نہیں ہونی میں جناب کسی دی جیب تے نگاہ نہیں رکھنی چاپلوسی نہیں کرنی تھندی نہیں لامنی جو حقیقت مسئلہ ہے میں ان دا بیان کراں گا میں یہ نہیں آکھاں گا بھئی ماشاءاللہ جے ملک صاحب میلاد کرائے تے رات میں خواب وچ ویکھا جنت دے اندر بیٹھن تے میں باہر کھلا سا انج دا کوڑ بھی میں نہیں مارنا لوکنا لوک بول سبحان اللہ تو عزیزم اہل سنت و جماعت دا مذہب عقیدہ ایمان ہے کہ اللہ تعالی دا حبیب آپ دا بشر ہونا بھی برحق ہے آپ دا نور ہونا بھی برحق ہے بشریت دے اتے بھی اللہ دا قرآن آیا ہے آپ دے نور ہومن تے بھی اللہ دا قرآن آیا ہے اے اہل سنت دا عقیدہ ایمان ہے اساڈے عقائد دی کتاباں دے اندر اے گل موجود ہے یار جتھے قرآن اترے کہ اولاد آدم نے بشریت برحق آپ دی نورانیت بھی برحق بول بول سبحان اللہ میں نور دا ذکر کر دیا اللہ دا قرآن پڑھاں گا بول چا سبحان اللہ ارشاد رب العالمین سونا رب فرماؤندا قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ سونے فرمایا ایک گل پکی ہے تحقیق شدہ بات ہے جڑا اللہ دے طرفوں تواڈے والا آیا نور ہے جڑی نال کتاب مبارک لائے آیا ہے او بھی نور ہے اللہ دی کتاب جڑی محمد کریم لائے آیا ہے او اللہ دا قرآن ہے قرآن بھی نور ہے سونا کملی والا مصطفیٰ بھی نور ہے اس آیت مبارک دی تفسیر لکھ دیا ہر مفسر جنہاں نو رب العالمین اندر دل دے اندر ایمان حب مصطفیٰ تے عشق مصطفیٰ دی دولت دیتی تھی ہر مفسر اس آیت دے تحت لکھے بے نور دا مطلب محمد دی ذات کتاب مبین دا مطلب اللہ دا قرآن ہے نور دا مطلب محمد دی ذات ہی اللہ اہو جیا نور بنا کے جوڑے ہوئے صدقے جاواں اما آمنہ پاک فرماؤں دیاں جس رات میرا پتر میرے کھول تشریف لے آنی سی میں اپنے حجرہ مبارک دے اندر لیٹی ساؤں کچا مکان مبارک حضرت آمنہ پاک دا فرماؤں دیاں کوئی دیوہ نہیں کوئی اتھے جناب روشنی دا اہتمام نہیں میں تنہا لیٹی ساہاں مدینے دے تاجدار دی آمد مبارک جدو ہون لگیے او کچا مکان تے گوپانے رسی جدو حبیب آئے قد جاءکم من اللہ نور و کتاب مبین دی شان پاون والا حبیب جدو آیا آمنہ پاک فرماؤں دیا نے خرج منی نور میرے وچو ایک نوری ظاہر ہویا ہوئے او دے ظاہر ہون دے نال پورا میرا مکان کچا حجرہ مبارک نور دے نال جگ مگ پھیا کردہ سی ایڈا نور او طاقت والا سی میں اپنے حجرہ مبارک دے اندر بے کے ملک شام دے محل میں ویکھن او دے اندر چلن والیاں بازاراں دے اندر جڑیاں اٹھنیاں ہے سن میں انہاں دیا گردناں ویکھ لئیاں نور جو ایڈا طاقت والا سی صدقے جاواں حضرت سیدنا ابو ہریرہ دی ایک روایت سناواں میرے آقا نامدار دی بارگاہ دے اندر حضرت سیدنا ابو ہریرہ نبی دا صحابی فرماؤں دے نے محبوب خدا نے فرمایا اے میرے یارو جدو رب العالمین نے حضرت سیدنا آدم علیہ السلام نو پیدا فرمایا اچھا بھائی گال سنو
جنہ دی داڑھی کونی وہ جتے بیٹھے آ داڑھی والا ستا پیا بے داڑھی جاگ دے بیٹھے اج تو ایک ٹمبا فوٹو مینوں پھڑا دیو میں جانا تے داڑھی والے جان بھئی تہاڈا تک بندا ہے سون دا ہن نہیں سونا نہیں تے باقی تقریر کھڑے ہو تے سننے پین زندہ ہو کے بول سبحان اللہ صدقے جاواں حضرت سیدنا ابو ہریرہ فرماندن محبوب خدا فرمایا جدو رب العالمین آدم علیہ السلام نو پیدا فرمایا حکم فرمایا آدم علیہ السلام رب العالمین دا ارادہ مبارک قیامت تک تیری جنی اولاد جمنی ہے رب العالمین چاہنا میں تینوں اج ہی وکھا دیا آدم علیہ السلام عرض کر دینا ہے مولا کریم اگر جو ہو جاوے تے تیرا فضل عظیمی ہونا ہے رب العالمین فرمایا اے آدم علیہ السلام میدان عرفات دے اندر تشریف لے آو آدم علیہ السلام پاک آدم علیہ السلام میدان عرفات دے اندر تشریف لے آئے نے جی میں رب العالمین دی شان مبارک ہے اپنا ید اللہ والا ہاتھ آدم علیہ السلام دی کانڈ مبارک تے رب العالمین نے پھیریا انجنا تصور کری جی میں تیرا میرا ہاتھ ہی نا انسانی آدامت رب العالمین دی ذات پاک جی میں اوندیاں ایشانہ نے اوہی جان دئی اپنا ہاتھ مبارک آدم علیہ السلام دی کانڈ مبارک تے پھیریا جنی اولاد جمنی سی آدم علیہ السلام دی پشت مبارک وچوں تمام دیا تمام روحان دی شکل دے اندر آدم علیہ السلام دے سامنے آ گئیاں آدم علیہ السلام فرماندن میں ویکھیا میرے سامنے تمام دیا تمام روحاں سامنے آ گئیاں میں ویکھیا انہاں روحاں دے اندر کئیاں چمکدار سن چمک رہیاں سن کئیاں دا نور جناب او چن آ ستارہ وانگو پیا چمکدا سی کئیاں دا نور جناب جڑیاں روحاں سن او جناب آسمان دے چن وانگو پیا چمکدیاں سن کئیاں دا شان بڑا اعلیٰ سی کئی گھپ ہنیرے دے اندر کالیاں سیاروہاں بڑک رہیاں سن میں اچانک آدم علیہ السلام فرماندن میں نگاہ ماری ویکھنا کیاں رآ نورن ساتعن فی اسفلہم آدم علیہ السلام فرماندن میں ویکھیا وے اچانک ایک نور نظر آیا جڑا زمین تو آسمان وال جا رہا سی میں رب کریم دی بارگاہ دے اندر عرض کیتی ہے مولا کریم قال ھذا قال اے میرے مولا کریم اے نور قادا وے رب العالمین نے فرمایا آدم علیہ السلام قال ھذا ابنک احمد وہو اول وہو آخر وہو اول شافع اے آدم علیہ السلام تیرے بیٹے احمد دا نور اے ساریاں تو پہلے ہی آونا انہیں ساریاں دے بعد ہی میدان معاشر دے اندر جنہیں شفاعت کرنی ہے تمام نبیاں دیا امتاں دیئے اے ہوئی احمد ہی ہن آدم علیہ السلام سرکار جدو سنیا کہ اے ہوئی میدان معاشر دے اندر شفاعت کرے گا جنہوں شفاعت دے کبرا آکھ دینی میدان معاشر دے اندر وہ نقشہ کی ہونا ہے صدقے جاواں زمین جڑی تانبے دی ہونی ہے سورج سر تے آیا ہونا ہے گناہاں دی وجہ نال محبوب خدا دی حدیث ہی گناہاں دی وجہ نال پسینہ چڑھیا ہونا ہے جنہیں گناہ ود دے جانن پسینہ ود دے جانا ہوئے کئیاں نو گٹیاں تک پسینہ آیا ہونا کیونکہ تلے زمین تانبے دی آسمان دے نہیں آسمان تو اتا نہیں سورج جناب سر تے آیا کھڑا ہوئے پھر بھیڑے دی ہونی ہے ہر نبی دی امت موجود ہونی ہے پسینے دا عالم ہونا ہے کسے دا گوڑیا تک پہنچیا ہونا ہے کسے دا جناب ناف تکر پہنچیا ہونا ہے کسے دا سینے تک آیا ہونا ہے گناہ جیویں ود ہون گے پسینہ کسے دا گردن تک آیا کسے دا نک تک کئی ڈبے ہون گے اور او اللہ دے عذاب دا پسینہ ہونا ہے ہر بندہ پریشان ہوئے گا بیارا اے پسینے والا عذاب ساتھو چکیا جاندہ نہیں اللہ مہربانی کرے تے ساڑھا حساب شروع کرے جنت دے جہنم ساٹھ دے آتے پسینے والا عذاب چکیا جاندہ نہیں ہر بندہ پریشان نہیں پھر پھرا کہ اپنے نبیاں دے کھول جاون گیا ہر امت ہر نبی دے کھول جاوے گی لیکن وہ کھن گیا سا مولا دی بارگاہ دے اندر عرض نہیں کر سکتے اسا شرمندہ وہاں آخر دے اندر محبوب خدا دے کھول ہر نبی دی امت پہنچے گی عرض کرن گے اے کریم مہربانی فرما دے
اللہ دی بارگاہ دے اندر عرض کر فریاد کر ساڈا حساب رب شروع فرماوے محبوب خدا اتھے کمال عاجزی دا اظہار کر دیا رب دی بارگاہ فریاد کرن گے اے مولا کریم ہن تے انہاں دا حساب شروع فرما لے اپنے محبوب دے عرض کرن تے رب العالمین انہاں دا حساب شروع فرماوے گا اے شفاعت کبریٰ اندائی ذکر سلطان العارفین پیر باہو فرمایا بے بسم اللہ او اسم اللہ دا ات اے وی گینا بھارا نال شفاعتی اوے سرور عالمی ات چھٹ سی عالمی سارا حدوں بے حدی او درود نبی تے جس دا ایڈی پسارا میں قربانی اے اونا تو باہو جنہ ملیا نبی سہارا شان آدم علیہ السلام جدو ساڈے نبی احمد پاک دا سنیا وے آگا دھرتی تے آدم علیہ السلام جنہ عرشہ آپ رہنا تھی جدو دنیا تو جان دا ویلا آیا وے آدم علیہ السلام دا اپنے پتر شیس علیہ السلام نو صدیہ فرمایا پتر میں تیرے کو ایک بڑے وڈے امر دا عہد لین لگا وہاں عہد کر میرے نال پتر میں تیرے متھے دے اندر نور احمد پیا چمک دا ویکھنا وہاں ان دی خاص حفاظت کرنی ہے پاک بیبیاں وال منتقل کرنا وے ان شیس علیہ السلام عہد کیتا ہے ان عہد ہویا وے نور احمد تے عہد لین والا بھی نبی ہے عہد دین والا نبی ہے شیس علیہ السلام بھی نبی ہے آدم علیہ السلام بھی نبی ہے عہد کیڑی گل تو یا نور احمد تے حفاظت کرنی ہے تا رسول اللہ فرماؤندے نے میں پاک پشتاں تو پاک رحمہ والمنتقل ہویا وہاں وہ نبی پاک جنہ جنہ پشتاں دے اندر رہنے جنہ جنہ رحمہ دے اندر رہنے تاریخ دس دی ہے اونا کدے بت نو سجدہ کیتا ہی نہیں ہے صدقے جاواں ذرا توجہ فرماوی حضرت آدم علیہ السلام دی گل دسی ہے ایتے ابو البشر نے تخلیق انسانی دے پہلے شاہکار نے او پہ دس دے نے میں اودو دا نور محمد دی چمکار وکھ ام المومنین حضرت عائشہ صدیقہ فرماؤندیاں نے میں نماز صبح دی پڑھی توجہ ہے گھر دے اندر بائے کہ میں رب دے قرآن دی تلاوت پہ کرنیاں محبوب خدا صلی اللہ علیہ وسلم مسجد مبارک تو گھر مبارک وال تشریف لے آئے نے میرے وال ویکھیا میں رب دے قرآن دی آیت پہ پڑھ دی سانجی دے اندر حضرت یوسف علیہ السلام دے حسن مبارک دا ذکر آیا ہوئے کہ مصر دیاں بیبیاں جدو یوسف علیہ السلام نو ویکھیا زیارت یوسف علیہ السلام دی کیتی اونا جناب چھریاں بجائے پھل کٹن دیتے اپنے ہتھاں تے مار کے تے ہتھاں دی انگلائی کٹ چھڑیاں انہ حسن ہے سے حضرت یوسف علیہ السلام دا بی بی پاک فرمون دین میں رب دا قرآن کھولیا ہویا ہوئے آیت مبارک پڑھی جانی محبوب خدا تشریف لے آئے نے میں حیران ہو کہ اس حالت وچ بیٹھی سا جویں بندہ سکتے دے عالم وچ ہوندا کوئی خبر نہیں ہوندی انی میں سوچ دے اندر گم سا محبوب خدا نے فرمایا عائشہ خیر ہی میں عرض کیتی یا رسول اللہ
رب دے قرآن دا مسئلہ وے یوسف علیہ السلام دے حسن دا ذکر مبارک چھڑیا پیا وے ایڈے عظیم سن پھل بھی کٹ گئے انگلا بھی کٹ گئیاں خبر تک نہیں ہوئی تے یا رسول اللہ میں اے پہ سوچنیاں تواڈا تے حسن عظیم ہے لکھا یوسف ایک پاسے اے حبیب تواڈا حسن ایک پاسے توانو ویکھ دیا کدے کسے ہاتھ نہیں کٹیا اگلا نہیں کٹیاں پیر نہیں کٹے راز کیے محبوب خدا نے فرمایا عائشہ جمالی مستور ان آیون الناس غیرتم من اللہ عز وجل ولو ظہر لفعل الناس اکثر مما فعلوا حین رآ یوسف اے عائشہ رب العالمین میرے اس انسانی لبادے تے 70,000 بشریت دے پردے پوائے یہ ایک پردہ چک دیا کسی انسان دی آنکھ جو طاقت نہیں جو محمد دا حسن مبارک ویکھن بی بی پاک عرض کر دین یا رسول اللہ اج حسن حقیقی تے وکھاو محبوب خدا نے فرمایا عائشہ تو نہیں ویکھ سکدی بار بار اصرار کیتا پیاری سن محبوب خدا نے فرمایا عائشہ اکھاں بند کر لے ایک پردہ چکاں گا محبوب خدا جدو پردہ مبارک ہٹایا وے فرمایا عائشہ اکھاں کھولو بی بی پاک عرض کر دین یا رسول اللہ اکھاں تے کھل دیا ہی نہیں ہاں میں بڑا زور لایا پر اکھ نہیں کھلی لیکن بے ہوش ہوتے زمین تے ڈگ گئیاں بڑی دیر بعد جد ہوش آئی عرض کر دین یا رسول اللہ جنہ یوسف علیہ السلام نوے کے انگلا کٹیاں تھل اگر تواڈی زیارت کر لیں دیاں تے اپنے او چھریاں جناب اپنے کلیجے تے مار تے دل ہی کٹ چھڑ دیاں تسا تے حسن دا شاہکار ہو ایڈا سونا تے حسن والا نور والا ساڈا نبی سی ہن ایک مثال سناواں شکر کر مینوں کوٹ شیر والا سوٹا نے دتا نہ تے تیرے سر وچ ہوے کوئی تماشا ہے تماشے وچ جاگو تے میلاد وچ سمو عجیب عاشق ہیں بھائی اونج پوچھو تے کون عاشق مرے عاشق تے مشوق دے ذکر چ آندا باویں سال لگ جاوے تیرے کول 20 منٹ نہیں پہ لگدے توجہ ہے فقیرو صدقے صدقے ہن صدقے جاواں قسم خدا دی نبی دے نور دی گل سناواں تے سناواں وی اللہ دے فقیر دی زبان نال مسئلہ بیان کرے اللہ دا ولی کرے چست تا بندی ہی میں پڑھیا مثنوی شریف دے اندر مولانا روم رحمت اللہ تعالی علیہ انہاں جناب نور بشر دی مثال دے کے مسئلہ سمجھایا ہے صدقے جاواں انہاں جناب جڑی مثنوی کتاب لکھی ہے معرفت دے اوتے تصوف دے اوتے کمال کر چھڈیا اے دیو بندیاں دے کول وی پڑھائی جاندی ہے تے اہل سنت و جماعت بریلیاں دے کول پڑھائی جاندی ہن توجہ فرماوی مثنوی دے اندر مولانا روم لکھ دے نے ایک پورا باب انہاں لکھیا وے کی سلطان محمود غزنوی کا چوروں کو پکڑنے کا طریقہ جدو بادشاہ محمد قرآن اسلام دا سلطان محمود غزنوی بنیا وے تے او چوراں نو کیویں پھڑدا سی انہاں پورا باب لکھا ہے واقعات لکھن انہاں پورے جناب حکایات لکھین انہاں دے اندر انہاں ایک حکایت لکھی ہے جڑی میں سنا رہا ہاں میرے موضوع دے مطابق آپ فرماؤندے نے سلطان محمود غزنوی جدو بادشاہ بنیا وے رعایا سو جاندی سی بادشاہ جاگ دے اے سلطان محمود بھی جاگ دا سی
سنت میرے پاک عمر دی زندہ پیا کردا جویں عمر جاگدا سی رسول اللہ دے مدینہ دیاں گلیاں بازاراں دے اندر یار کوئی سائل ہوے کوئی حاجت مند ہوے کوئی محتاج ہوے کوئی بیمار ہوے کوئی جناب کسے حاجت دے اندر ہوے میں عمر جا کے پہنچا گا رات نو خدمت کراں گا تے مولا دی بارگاہ دے اندر ثواب ہی لواں گا کیونکہ او بادشاہی ثواب سمجھ کے کردے سن عبادت سمجھ کے کردے سن کیونکہ قرآن مولا دی عبادت ثواب تے عمر قرآن نالی نظام چلا رہا وے نہ اپنی پیا مندا نہ غیراں دی مندا وے نہ جناب کسے قریبی دی من رہا وے جتھے قرآن دا فیصلہ ہے عمر دا فیصلہ وے انج دا بادشاہی نظام چلاون والا عمر رات نو مدینہ دیاں گلیاں بازاراں دے اندر جا کے گزاردا سی ایویں سلطان محمود غزنوی بھی رات نو جاگ کے گزار دے آپ فرماؤندے میں ایک رات مولانا روم فرماؤندے نے سلطان محمود غزنوی ایک رات جناب ملک دیاں گلیاں بازاراں دے اندر پھر رہے نے ایک جناب چوک دے اندر جتھے چورستے 4 سڑکاں مل دیا سن چوک دے اندر سلطان فرماندے میں چل دیا سامنے بازار دے اندر چوک وال جدوں نگاہ ماری ویکھنا کیاں اوتھے 4 بندے بیٹھے سن اے واقعہ مثنوی دا کسے ملہ دی کتاب دا نہیں اے اللہ دے ولی دی کتاب ہے ولی بھی سچا ہے ولی دا فرمان بھی سچا ہے ولی دی کتاب بھی سچی آپ بڑھے تھا پائے آپ ملہ دیا کتاباں تے لگ گئے خدا کا دے رگڑا تے دے رگڑا در رگڑا تے دا رگڑا اور وہ فقیر دی کتاب فقیر وہ بندہ ہوندا جڑا نفس ماری بیٹھا ملہ دا تے وچ کھلا ہے ملہ دا فقیر ماری بیٹھا اے آپ لبدا ودا فقیر لبی بیٹھا مڑو سچا نہیں ہون دی گل نہ سنا مولانا روم فرماندے نے سلطان جدوں ویکھیا نا رات دا ویلا تھے 4 بندے تے عام چوک دے اندر سارے عام بیٹھے بادشاہ نظام میرا قانون میرا میں اسلام چلا رہا کسی دے اندر طاقت نہیں جو عام گلی بازار دے اندر رات اس وقت بیٹھے تے آپ نے فرمایا انہاں دی جرت کیویں بن گئی پھر آپ نے فرمایا ہاں یہ چور نے جڑے انج بے باقی دے نال بیٹھے نے انہاں نوں نہیں پتہ ہن آپ نا انہاں نوں پھڑن دا طریقہ پہ سوچ دیں نور بشر دی گل کر رہے ہیں اچھا سوچ دے کھڑے بھئی انہاں نوں میں کیڑے طریقے نال کس فن نال انہاں نوں پھڑاں سوچ دے پین کہ انہاں چوراں چوں ایک دی اچانک نگاہ گئی انہیں کیا نسو کوئی آ رہا ہے نسو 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 چور نس پے بادشاہ پریشان ہویا بھئی یار یہ کم خراب ہویا میں تے کدے چور چھڑے نہیں ساڈا کدے پھدے نہیں ہن سویرے کوٹ شیر محمد خان ہے تساں آکھنا گالاں کڈدا گالاں کڈدا گالاں اے گال ہے عجیب اس قوم دی عقل دانی بھئی سچ نو جیڑا بندہ کہ گال کڈدا ہے اے تے کوئی ڈورو عقل والا بندہ آکھ سکدا ہے جیڑا عقل والا بندہ جنوں اللہ ایمان دا نور دتا آکھے گا یار بھاویں جرم میرے تے گل سچی ہے سلطان جدو پریشان ہویا بھئی نس گئے او خالی بادشاہ نہیں سن اللہ دے کامل ولی سن آپ جدو پریشان ہوئے اللہ دا ولی پریشان ہوئے رب نو کیویں گوار ہے فوراً ذہن مبارک دے اندر گل پائی اگے چور پنس دے سن پچھے بادشاہ بھی نسنا شروع کیتا نسدیا پچھے آوازاں ماریاں فرمایا یارو نہ نسو نہ دوڑو انا بشر مثلکم میں تواڈے ورگا
نہ دوڑو میں تواڈے ورگا وا عربی پڑھی قرآن سنایا انا بشر مثلکم میں تواڈے ورگا تواڈے نال دا تواڈے ورگا جدو چورا سنیا کہن لگے ٹھہر جاؤ وہ نسل دی لوڑ نہیں جڑا پیچھے پیا سڑدا ویا نا بشر مثلکم میں تواڈے ورگا تے آپا چور ہے اے بھی چور ہے ہن اونا مانا لیا اپنے مقصد دا پر بادشاہ مانا لیا وے اپنے مطلب دا ہن چوراں دا مقصد ہے چورے نو رلا لئیے پر بادشاہ دا مطلب ہے میں انہاں نو پھڑا زمین آسمان دا فرق ہی چور جدو ٹھہر گئے سلطان پہنچے فرمایا خیر تیا ہوئے کیوں نسے ساؤ کر کہن لگے جی ہر چور جدو بندہ ویکھ دے تے نس جاندے فرمایا من رکے کیوں جے چور کہن لگے جدو آوازہ مار جے نہیں بھئی میں تواڈے ورگا تواڈے مثلا تے ایسا سمجھے ہوئے تو چور ہے ایسا رلا لینے ہے بادشاہ کہن لگا ٹھیک ہے مانل دس ہوئے یہ چور ہے انہاں کی سمجھائے بادشاہ فرماندا جی میں آنا ہاں بادشاہ تے انہاں تے کھلونا ہی کوئی فرمایا نا بادشاہ رو مثلکم تواڈے ورگ کھلو رہے قریب گئے فرمایا اچھا چلو رل جانے ہیں تے اے دسو مڑ آج رات جگہ کدھا بننے وہ پاکستانی آنا اونا خجیا پنڈ دے بار جڑا گھر کھلا ہے نا علی موچی دا اے میں ایک فرضی نہ بنایا سویرے انہوں ڈھا نہ لے آج آئے میں فرضی نہ بنایا اچھا بادشاہ کہنے لگا یار خیال کرو ماڑا بندہ ہے سارا دن محنت مزدوری نکے نکے بچے کو ترس کرو چھڑو انہوں انہوں کیا جی اودے فرمایا بھی غریب ہے چھڑ دیو ادے جدے جدے انہوں نشاندہی کیتی نا بادشاہ رد کیتا کسی نو آکے غریب ہے کوئی آکے بال بچہ آلے سارا دن غریب محنت کرے آرام کرو انہوں چھڑ دیو وہ چور گئے تانگا انہوں کا مڑ تو آپ چداس بادشاہ کہنے مولانا روم پہ لکھ دو فرمایا مرجے میری من دیو نا تے آج رات مڑ بادشاہ دے محل لے چوری کرنے انہوں کھنا بھائی ادھے مورا پہندہ ہی کھڑے ہو جاؤے گواہی دیو شہرہ کوٹا لو کوئی ایم پی اے دے گھر جگہ ڈاکہ بج جاؤے کھڑے ہو امانے دے پاس وزیر مشیر یہ غریب جڑا 150 دیاڑی کماتا اب پاکستانی اچھا انہاں کا سرکار ہے کی پکڑ دو بادشاہ نا بھئی فرمایا خیر ہے کچھ نہیں ہوندہ غریب دی بھی چوری امیر دی بھی چوری تے تُسا چھوٹی چوری کر دیو پھر جناب تھوڑا مال لب دے پھر کرنی پہندی چلو بادشاہ دا بڑا مال لے چوری کران گے کچھ مدت میں آدھ وقت کھاواں گے تے تسلہ کرو کچھ نہیں ہوندہ بادشاہ انہاں دا دل بنایا انہاں تسلہ رکھا تے انہاں کپنو ایک گل ساڑی بھی من بادشاہ کہن لگا کی او کہن لگے چور بھئی تو ساڑا بن سردار وڈیرا تے آسی تیرے بننے نوکر ایڈا دل لے تیرا سلطان فرمایا چلو ٹھیک ہے انہاں سردار تسلیم کی تئی بادشاہ ان رستے دے اندر پہ چل دیا رستے دے اندر بادشاہ مولانا روم فرماندن پوچھا بھئی تواڈے اندر کوئی فن ہوئے کمال خوبی ایک چور کہن لگا سردار جدو میں رات نو جانا وا چوری کرن دی نیت نال میں رات نو انیرے دے اندر ایک میرے سامنے کوئی بندہ آ جاوے گزر جاوے میں ویکھ لواں کئی مدت بعد میرے سامنے آ جاوے میں فٹ پہچان جانا میری نگاہ بڑی تیز ہے آپ نے فرمایا بھئی دوسرے تو دس کہن لگا اے میرا سردار میں جدو رات نو چوری کرن جانا رسا کمند میں نشانے تے سٹنا وا انہوں پھاڑ کے تے کندہ لگنے ہیں جدو دا چور بنیا وہاں ایک بارہ میرا نشانہ غلط نہیں ہویا نشانہ میرا بڑا تیز ہے تیسرا کہن لگا ہے سردار جی رات نو جدو چوری تجانے کتے سانو ویک کے گلیاں بازارہ پگ ڈنڈیاں تے بھونک دن میں انہاں دیاں بولیاں پہچان جاننا میں انہوں خبر ہو جان دیا بھئی کی پیاکھ دن
چوتھا کہن لگا اے ساڈا بادشاہ، اے ساڈا سردار، میں جناب جس مکان دے اندر جا کے خزانہ مال دفن کیتا ہوئے چونڈ دے اندر میں سنگنا سا کھچنا وہاں مینوں خبر ہو جاندی ہے بھئی کیڑی چونڈ وچ دفن ہے۔ بادشاہ جدو سنیا نا ہر ایک دا فن، سلطان فرمایا بھئی کمال ہے تیرا فن ہے تیرا ہی عجیب، تو بھئی رات نو ویکھے تے مڑنے انہاں چارے چورا آکھا بھئی مڑ تو ہی دسنا تیرا کی فن ہے، نال دا جو ہے مڑ تو ہی دس۔ واہ فقیرہ قسم خدا دی آج بھی یہ جھلی دنیا فقیر دے ہاتھ آ جاوے نا تر جاوے۔ اے ملا ماری پیائی تے ماری کا دی خاطر پیائی کو نہیں لگ دی آ ڈیڑھ دی خاطر ماری پی قسم خدا قتل کیتی پیائی امت رسول کو چار آئیں ونڈی کھلائی بے میرا نعرہ مارو کوئی دا آئیں ونڈی کھلائی میرا نعرہ ماریو دین دا نہ مارو میرا مارو فقیرو تے فقیر جیڑا نا وہ اپنے نعرے نہیں مراندا وہ دین دے مراندا۔ چارے چور کہن لگے اے سردار تو بھی دس، آپ نے فرمایا جی میں دل وڈا ہے نا اے میں فن بھی وڈا ہے۔ انہاں کیا حضور کی فرمایا جدو مجرم پھڑے جان نا جرم وچ تے بادشاہ ہوئے غصے دے اندر تے حکم کرے انہاں نو پھانسی ٹنگ دیو، رسا گالے چ ہوئے تے جلاد ڈور و رسا کھچن والا ہوئے، میں داڑھی شریف ہلانا مجرم اتھو ہی بری ہو جاندے۔ زندہ باد زندہ باد توجہ ایسے یہ جدو بادشاہ گل کیتی چور بڑے انہاں خجی من گئے تواڈا دل بھی وڈا ہے تے تواڈا فن بھی کمال ہے۔ ان ویلا رات دے جا رہے ہیں بادشاہ دے محل والے پاسے تے چل دیا نا اگے کتے کھڑے تھا انہاں بھونکنا شروع کیتا اپنی اپنی بولی جی میں وہ بھونک دیں، پر جیڑا بولیاں جاندا تھی نا توجہ او کہن لگا ٹھہر جاؤ انہاں کہا خیر ہے، کہن لگا مینوں کتے پہ دستے نا اپنی بولی دے اندر بھئی اے چار تے چور ان پر جیڑا پنجواں ہے نا او بادشاہ ہے۔ صدقے جاواں جی دی چال رلدی نہیں، نہ گفتار رلدی ہے نہ لباس رلدا ہے نہ زبان رلدی ہے نہ اخلاق رلدا ہے۔ کتا پیا کہندا سی اپنی بولی بول کے وہ یارو نہ جایا جے ایک جناب بادشاہ تے نال جڑے چار لگے پھر دن اے چور نے نال والا پنجواں بادشاہ ہوئے جڑے چور ہے سن ساتھی انہاں مارنا شروع کیتا، کہن لگا کھچا نہ مار، نکیاں چوریاں کردا سیں تے بڑا دل سی تے بادشاہ دے محل وال جا رہے تے کمپی جاننا ہے، تیرا عقل ٹھکانے تے نہیں رہا، ڈر دی وجہ نال کھچاں پہ مارنا چبلا ہی مار جانا، جے ہون بولا تے تینوں کٹ دے آگے۔ او کہن لگا یارو لکھ مارو مینوں جو کچھ کرنا جے کٹ چھڑ دے ہو، جڑی گل کتاں کیتی ہو اے ہوئی کیتی ہے بھئی چار چور ان تے پنجواں بادشاہ ہوئے۔ ہن صدقے جاواں ایتھے ایک گل سناواں، کتا بے شعور ہے بے تمیز ہے، عقل نہیں رکھدا، عقل رکھدا نہیں، عقل انسان وانگو رکھدا نہیں ہے، بے شعور ہے بے تمیز ہے، کوئی دے اندر عقل شعور نہیں، پر انہاں تمیز شعور رکھدا وے آ چور نے تے آ بادشاہ وے، انہاں فرق رکھدا ہے چور دا تے بادشاہ دا فرق کتا بھی رکھدا وے۔ وہ یارا مینوں آکھن دے انسان ہوے کملی والے محمد دا کلمہ پڑھن والا ہوے، کتا تے بادشاہ دی تے چور دی تمیز رکھدا بھئی آ چور تے آ بادشاہ وے، کلمہ بھی رسول اللہ دا پڑھے مڑ جناب امتی تے نبی دا فرق نہ رکھے تے مڑ مینوں آکھن دے کتے تو بھیڑی۔ ہاں جڑا انہا فرق سجان گیا وے ایک بادشاہ تے چار چور نے خیر انہا آئی گئی کیتی نہ منی، کہن لگا نہ منو چلو
بادشاہ دے محل دے اندر جد پہنچے جناب انہیں جناب رسا پھینکیا تے لنگ گئے جناب جتھے جتھے خزانہ ہے سی انہیں پنڈا بنیا جناب بوریاں بھر کے آ کے جنگل دے اندر انہیں روڑ دیتا جنہ سونا چاندی جواہر لال موتی ہیرے ہے سن بڑا ڈھیر ہی لگ گیا تے سارے چور اپو آپ تقسیم کرن لگے سلطان محمود غزنوی سرکار نے انہوں دا ہاتھ پھاڑ لیا فرمایا خیر تے آئے وے اے کسی عام بندے دی چوری نہیں اے بادشاہ دے محل دی چوری ہے خبردار انہوں اپنے اپنی تقسیم نہ کرو انہاں کیا حضور مڑکی کریے فرمایا خیر ہے تو وہ سویرے بادشاہ فوج بھیجے گھر گھر تلاشی لاؤ تے آپا جو وانڈ کے گھر رکھنا تے موقع تے پھڑے جاؤں سردار جی ٹھیک ہے پھوڑ کی کریے آپ نے فرمایا سے ٹویا مار دیو تے اے سارا خزانہ بیچ دب دیو مٹی پا دیو اپنے اپنے نام پتے مینوں لکھا دیو توجہ ہے میاں فرما میں لکھا دیو مہینے سوے بعد نہ کوئی امن ہو جاسی بادشاہ دا غصہ ٹھنڈا ہو جاسی تے میں مڑ توانو ساڑھ کے تے آپ برابر وانڈ لئی سونا کا سونی گل سانو منظور فرمایا لکھا بھائی اوزا خجی لکھ نظیر احمد ٹھیک ہے والد بشیر کتھے رہنے کوٹ شہر سبحان اللہ تو نہیں میں ویسے مثال او دو کدو کوٹ سے کوئی کوٹ اچھا دوسرے لکھایا تیسرے اپنا اپنے باپ دا گلی جو بھی ہے سی تھان ران دا ٹکانا بادشاہ پرچت لکھا جیب بچ پایا ایک موتی بھی کسے نہیں لیا پورا امن امان خزانہ ہون بھی امن امان امن امان گالی کٹ دے کیا بات ہے سدھی گل گالے بابے پٹھی کھوپڑی سدھی گل نو آکھے گال کٹ دے واہ واہ یارا فرمایا بزرگاں گل گئے گلشن گئے وہ گل گئے گلشن گئے دھتورے رہ گئے اے بزرگ فرمائے عقل والے ٹر گئے بے شعورے رہ گئے چور پہنچے اپنے اپنے گھر بادشاہ تشریف لایا شاہی محل سویر اذان ہوئی بادشاہ رسول اللہ دے مسلح تے آیا ہے ہاں تخت دا بھی وارث ہے رسول اللہ دے مسلح دا بھی وارث ہے ہاں جمعے دی شرط وچ نہیں لکھا پیا جڑا وقت دا قاضی حاکم ہے او جمعے دے وچ شرط مسجد دے وچ نماز پڑھاوے یا پڑھے جو ہے کہ لکھا پیا کہ کونی اعلان ہوئی بادشاہ رسول اللہ دے مسلح تے آن کے نا اپنی رعایا نو نماز پڑھائی امام تو صدقے حاکم امام معاشرہ قرآن چلانا اللہ نماز پڑھا کے جو سلام پھیرے نا پرچی کڈی تے اپنی فوج نو سڈیا فرمایا چھتی کرو کام رات ہویا تے پھاڑ کے لے آؤ وہ تے پتے آئے سن پورے کیونکہ انہیں خزان نہ لمنا کیڑا پٹھا دسیا سدھا بادشاہ دی مڑ فوجی اپنی سدھی جتھے کو بیٹھا سی ستا کھلوتا چل دیا پھر دیا انہاں پھاڑ لیا باواں پیچھے بان کے تے لے آ رہے ہیں محل والے پاسے تے ایک دوسرے نو آکھ دے نان دے یار پنجواں کوئی فقیرہ مولانا رومی ایمان لکھ باطل فقیر دے اگے کھلوے بول نہیں سکتا کہیں دن یارو پنجواں کونی آپاں تے جاندے مر جانگے بادشاہ دی چوری کیتی تھی او تے خزانہ مڑ کلا کھا جاتی ایتھے ہی سارے مردے نے جے میں اگلے 5 نہ آیا تے ایک آ جاتی ہن پچھلے تیار بیٹھے نے ہائے ہو کیونکہ نہیں نہ بھول دے نہیں نہ بھول دے
قوم نو نہیں بھولتے جدا پوتو تھانے دار پوچھو نو بھولدا تے آکھن گے کہ یا روڈ تے چڑھ سنتے مامے کھلے نہ فلانے ایڈیاں ایڈیاں گالاں ایڈیاں ایڈیاں الزام ساڈے تے لیندے گالاں کڈ دے خود دین کلمہ بھرا لا انہاں نو جدوں روڈ تے چڑھ دین پہلی نگاہ پیندی ایڈی گال ہاں سلامی دے طور تے ابتدا ہو گئی کہن لگے یار انہیں خزانہ کھا جانا نو کی کریے آران بادشاہ دے مال دے اندر جدو پہنچے نے مولانا روم فرماندن بادشاہ دا تخت وچھے سی فوج رعایا عوام دے بندے سامنے کھڑن پر ادب دے نال کھلن کیوں اوتھے کو انگریز والا بادشاہ نہیں سی بننا محمد دے قرآن والا بانا سی ہر بندہ ہاتھ بن ادب دے نال کھلا چپ تھے تے جناب اسمبلی دا حال تینوں لائیو جناب ٹی وی تے بھی کھایا جاندا کوئی کرسی پہ ماردا کوئی گربان پھڑی کھلا کوئی چھتر پہ ماردا کوئی ایڈی ایڈی گالاں من کڈی جاندا اسمبلی دے اندر اے حال ہے جنہاں نو تو بنا کے بھیجیا وے او جنہاں نو رب العالمین دے قرآن چلاون واسطے رب چنیا وے او جناب او دا تخت لگا پیا جے آپ بیٹھے نہیں پہلو عوام ادب نال کھلیے کوئی بولدا نہیں نظراں تھلے کر کے کھلیے چارے چور سامنے کھلن ہن سلطان محمود غزنوی بادشاہی والا لباس کیونکہ رات نو فقیر لباس پہندے سن پھٹیا پرانا عام جویں جٹ بندہ پھردا انج بن کے پھردے سن یار کوئی پہچانے نہ مینوں نہ پہچانے میں رات نو پھر کے خبر گیری کردا رہواں گا آپ جدو بیٹھے نے بادشاہی والا لباس پایا سی سر دے تاج پا کے جدو پورے دب دبے دے نال پا کے بیٹھن پورا سناٹا ہی چھا گیا وے ہن چور سامنے کھڑن رعایت فوج سامنے کھڑی ہے پر بولن دی طاقت کسے نو ہے نہیں انہاں چوراں دے اندر ایک چور جدو نظر چوک کے ویکھی نال والے نو کہن لگا اے بکھو اے رات آ لئی نال والے نو سارا کماری کہ بشیرو اے او رات آ لئی او جڑا کتاں والی گل کردا او سچی آپاں تے اونوں کٹی رکھا او جڑا ادا ویکھاں تے بھلدا او دا کہ او اونا چوراں کم بچن دی امید پر نہ گواہ دی لوڑ نہ وکیل او تو ہائی نہیں سن اسلام وچ تے وکیل آئی کوئی اے تے ہن ایڈے ایڈے کوڑ مارن واسطے چٹا کوڑ ہے تو نال دے تینوں کسے نال غصہ ہے گربان پھڑ لے او بیچارہ کہ یار نہیں نہیں بس میں نہیں ماردا او نہ بھی مارے انگل تڑا دے جا کے پرچا کٹا پہ ہن وکیل کول جا ہے کوڑ وکیل رکھ لے انہیں سچ کرتے سزا ایڈے ایڈے کوڑ مار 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 ہن جائیں اولاد نو کھواونا ہی کوڑ دا ٹکر ہے مڑ جنت تے استقبال کرے سی کوڑ مارا ہے او میں گال کوڑی کیتی ہوئے سویرے اکھا ہے گال نہیں کٹ دے رہی ہے او مرو یہ گال نہیں ہے عجیب بھائی کھوپڑی ساڑی پھریے کہ کراں یار بندہ کچھ جہان جنگل لبے پر ان جنگل تے پابندی آدن دہشت گرد بڑا پہ پھد تو کدے سیر تو نا اچھا ہن نا اونا چوراں چو ایک چور کہن لگا اے بادشاہ من گئے ساڑھے جو ہنر فن ایسا ناسا تینو سارے ثابت کیتے آسا مرن نو چلنے پھانسی ساڑھے نیڑے تو مہربانی کر ایک تو بھی فن دسیا داڑی شریف اللہ تک کیا سا آزاد ہوئی بادشاہ مسکرا پیا فرمایا جاؤ بھائی فرمایا جاؤ میں تو انہوں آزاد کیتا جاؤ بھاج جاؤ ان چور چل پائے آزاد ہوئے نا 5-7 قدم جا کے واپس آگے عرض کر دیں لج پالا کلمہ چپڑا محمد دا پاک دا سچا امتی غلام چپڑا ان سلطان محمود نہ کلمہ پڑھا ہے سون ولی دا فیض سون خالی کلمہ نہیں پڑھایا
پوری مدت دے چور ہے سن کلمہ پڑھا کے نا سلطان محمود غزنوی سینے چلایا او جی میں غوث چور نو لایا اے فقیر دا شان زمانے دے چور سینے لا کے نا تو وقت دا اسے وقت کتب چ بنائے یہ مسئلہ نور و بشر دا مولانا روم سمجھایا صدقے جاواں قسم خدا دی آپ دا نور ہونا برحق کی بشر ہونا برحق کی اے بھی برحق کے زمین تے روے برحق کے آسمان چیرتے اگا جاوے اے بھی برحق کی ہن آ میں نتیجہ کڈ تینوں سناواں مکہ دی سرزمین دوسرا حصہ میں شروع پیا کرنا وا اللہ دا قرآن فرماوندا اے حبیب اساں تانوں بھیجیا وے تاکہ انہاں نو ہنیریاں وچوں کڈ کے نور والے پاسے لایا ہن او ہنیرے کی سن میں انہاں دا ذکر کراں مکہ دے اندر اس ویلے ہنیرے کی سن محبوب خدا انہاں نو نور والے پاسے لے آندا وے اللہ دا قرآن پیا دسدا وے ہن آو ہنیرے کی سن او انہاں دے اندر کفر ہے سی کفر وی ہنیرا ہے شراب پیندے سن اے وی ہنیرا ہے سود کھاندے سن اے وی ہنیرا سی ہنیرے سمندر دے تہے تلے وسن والے کافر سن شراب یو پیندے سن سود کھاندے سن جناب اپنی دھیاں قتل کر کے جناب کھڈا مار کے دفن کر دیندے سن جیندیاں دھیاں مار چھڑڑیاں تاکہ ساڈا کوئی جوائی نہ بڑے انج جناب انہاں قتل کر دینا کعبے دا طواف ہونا ننگا کرنا ہر جرم ہر ظلم انہاں دے اندر سی اللہ دا حبیب آیا ہے نور بن کے آیا ہے کتاب مبارک نور لے کے آیا ہے جدو مکہ دے کافراں نو سامنے پیش کیتا انہاں کفر چھڑ دیتا ہنیرے دے اندر رہن والے سن انہاں ہنیرے چھڑ کے محمد دے اسلام والے پاسے آ گئے انہاں مکہ دی سرزمین تے 1.25 لاکھ صحابی بنیا وے انج دی شان دا بنیا جنہاں دے اندر صدیق اکبر ہے مولا عمر عثمان غنی ہے مولا علی ورگے جناب انج دے رسول اللہ دے صحابہ بن گئے جناب کیتی یا رسول اللہ اساں تواڈے اگے کھلو کے لڑاں گے پیچھے لڑاں گے سجے کھبے ہو کے لڑاں گے تواڈا اشارہ ہونا سا سمندر کود جاواں گے یا رسول اللہ سا اولاد کو آ دیاں گے وطن قربان کر دیاں گے اساں یا رسول اللہ وطن چھڈ جاواں گے پر عربی تاجدارا تینوں نہیں چھڈاں گے انج دا اسلام دی تاریخ دس دی نبی دے صحابہ تے اہل بیت ثابت فرمایا ہی انج محبوب خدا انہاں نو ہنیرے چ کڈ کے نور چ لے آندا ہے کہ نہیں بھائی اچھا ہن میں وہ ہنیرے کھولاں اللہ نور ہے ہن گونگے نہ بنے اجے اللہ دا نبی قرآن نور تے ہنیرے کی سن او ہن ہنیرے گنا یار آپ نبی نور بننے کہ نہیں ناتا نہیں پڑھ دے نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے آدھے ہیں نا ساڑھا ایمان ہے ساڑھا نبی نور ہے اچھا ہون اس وقت دے ہنیرے گنا اس وقت شراب کون پیندے ہیں ہون کون پیندے شراب پینا نور کے ہنیرے سویرے کے جو گالی کٹدا اور مرو شراب نور کے ہنیرے تے کائیں کو لائی کافر پیندے نشرہ سونا بیب آیا ہے اس ہنیرے نو انج پٹھیا ہے محمد قرآن نو تھڈوں سرے تو حرام کیتا ہے فرمایا اس ہنیرے دا محمد اسلام نور والے پاسے کام بندا ہی نہیں اے رویو دے ہنیرا والے پاسے کافر والے پاسے محمد دا جڑا امتی ہے نا نور والا او ہنیرے والے پاسے شراب وال کدے جاوے گا نہیں ہن شراب کیے نماز نور کیوں قرآن نور ہے تے نماز حکم قرآن ہے حکم خدا ہے قرآن دے وچ حکم نماز دا ہے قرآن دی زبر بھی نور ہے زیر بھی نور ہے پیش بھی نور ہے شد مد
پورے قرآن دی ہر سورت ہر آیت نور ہے، یہ ہے کہ نہیں؟ اچھا ہن نماز شراب ہن آپاں ایڈے ہیں کہ ایڈے میں آکھے ساں ہنیرا چھڈ محمد دے نور قرآن اسلام نماز والے پاسے آ اونوں بن شراب نو توڑ محمد دے اسلام والے حکم نماز نال جوڑ اودے ہنیرا ہی نماز اللہ دا نور ہے کیوں کفر دا تمام کفر توجہ تمام دا تمام کفر ہنیرا ہے کفر دا ہر حکم خواہ ہوے وڈا خواہ ہوے چھوٹا تمام دا تمام حکم کافروں دے اے ہنیرا ہی محمد اسلام دا ہر حکم اللہ دا نور ہے اے دے فرض بھی نور اے دے واجبات بھی نور اے دیاں سنتاں بھی نور اے دے مستحب بھی نور بولو سود کدے آئی سود ہنیرا کہ نور ہے آپاں نور والے پاسے ہیں اپنے سود تک کوئی نہیں ہنیرا وادویں اے مڑ کے بن سی بھئی اللہ نور قرآنی نور تے آپاں ہنیرے میں تے اکھیساں سود چھڑ دیو ہیں محمد دے نور علا جاؤ سود نو کیونکہ کافر ال ہے سی مکہ دی سر زمین تے کافر کھم دے سن سود آج بھی کھا رہے ہیں یہودی کھا رہے ہیں اللہ دے قرآن نے کیونکہ نور ہے انہوں سرے تو سود نو کیتا ہے حرام فرمایا ہے لعنت نبی سرور فرمایا 70 درجے سود دے گناہ دے بن دے سارا نالو چھوٹا درجے دا گناہ سود کھاوا نالے نو انہا مل دے کو 70 وارا سکی ماں نال زنا کرے اے دا گناہ ایک پاسے سود کھاون دا گناہ ایک پاسے توجہ ہے بھائی ہاں نور والے نبی نو نور مننے بھایا پائے آپ ہنیرے چاہیں آج پیری کھات دی کلے ملہ ہی کھات دی سارے ہاں جی لگے کھلے ایک گالے میں نو گنائیں دے آوائے جڑے تو انو گال لگے نا میں نو گنا ضرور دی بھائی استاد جی گالے عجیب یار قانون بنانے بھائی تو انو صدی گل کوئی کرے ہی نا کیوں نہ کرے بھائی اچھا سنو مکہ دی سار زمین تے نا ایک ہور بھی ہنیرا سنا دیں کیڑا او جناب اتھے میلے لگتے ہیں ہاں اتھے جناب کافراں اپنیاں رنہ نو بنا سوار کے بے پردہ بھیڑے بھیڑے لباس پوا کے نا برائے نام او جناب اتھے لے جانا تو کوئی پردہ نہیں تے جناب انہاں اتھے ہلڑ بازی تے جناب شگل میل تماشا کرنا اسلام نور دیتا ہے فرمایا اللہ دے ولی دے دربار تے نا میلہ نہیں عرس ہوئے عرس لکھے نا اے اسلام ہے ہاں میلہ اسلام ہے نہیں توزا خود سن دیو قربانی دید پیم دیئے بھئی جدو کافر گایا نا میلے تے پچھو ابراہیم پاک خلیل اللہ نو با گایا نا بھئی تو مڑ ساڑے بوتان دا خیال کر فرمایا سترہ کرے سنجاؤ او کدے گایا نا کافر جی او ہی میلے تے آپ ہی میلے تے مرو او میلے تے جاوے نا پا عرس تے جاوی تے عرس کی میں فقیر دا یار اسلام وانڈ کت جیڑا کم کافر کرے اسلام مسلمانوں نے کرن دیندہ جو کم اسلام کر دے او کافر پسند نہیں کردہ بھامے بریک تو بریک کم بھی ہوئے نا چھوٹا اسلام دا کافر پسند نہیں کردہ ایمیں کافران دا کم اسلام پسند نہیں کردہ جدو کفر اسلام ایک دوسرے دی زد مخالف ہیں
نہ اسلام نو کفر پسند کردا ہے نہ کفر اسلام نو پسند کردا ہے ہن کفر دے پاسے میل ہے اسلام وچ عرس ہے اللہ دے ولی دا دربار ہوے بابے بھورے شاہ دا ہوے بھاویں سید پیر جناب بلے شاہ دا ہوے بابے فرید دا ہوے خواجہ داتا دا عرس لگے حق دے علماء آمن ثنا خان رسول آمن با شرع اوتھے محمد دے قرآن دین اسلام دی عظمت بیان کرن اوتھے اولیاء دی شان قرآن نال بیان کرن کوئی اتنے خلاف شرع کم نہ ہوئے امت مصطفیٰ نو دین اسلام دا درد ملے ولی دے دربار تو ثنا خانی ہوئے نبی سونے دی ذات تے درود و سلام ہوئے آخر دے انگر لنگر شریف ہوئے دعا ہوئے اختتام ہوئے نمازاں پوریاں پڑیاں جاویں وقت کوئی نماز دا ضائع نہ کیتا جاوے تمام عرس مبارک تے آون والے نفل پڑھن مسجد تے نال دربار فقیر دا جتھے بھی ہوندا مسجد ہوندی ہے کیوں فقیر دسدا ہے ساڈی یاری مسجد نہ قرآن دی تلاوت ہوئے نفل ہوئے ذکر ہوئے فکر ہوئے دعا ہوئے مولا تیرے فقیر دے در تے آئے بیٹھے ہیں اے تیرا پیار ہے آسا مجرم ہے پیارے دا واسطہ سانو معاف کر عرس تینو کہاں روکا اے نور ہے دعا ہنیرا ہی کدے کتا پیا لڑدا ہے کدے ریچھ دے بکے پائی گل ڈبو چھڈی ڈبو جیت جاوے تے مالک چمی شیمپو نال نوائی کھلک مارے کدے پیو دے پیر نے چومے ہونے ماں دے جڑا کتا چومے گال کٹدا بیٹھا کہ سوچے ساڈے قانون نال پوچھیں تا کٹدا بیٹھا ہن کے کراں تہاڈا قانون پٹا ہے میں سدھی کردا بیٹھا اے دس ساڈا رب بے حیائی نو پسند کردا ہے نا ساڈا نبی قرآن ولی میجک شو لگا کھلا کنجری نچ دی کھلی تو ویل سڑدا کھلا ولی تینوں رحمت دیندا اسی کہ لعنت دیندا اسی بے ایمان آسا قرآن نال جوڑی کھلے تو ساڈے در تے آ تے مکالمہ مل لکھ پر اے فقیر جیڑا نا او شریعت دیاں حداں تروڑ کے تیرے تے راضی نہیں تو محمد دے قرآن نال جوڑ فقیر دے دربار تے کھلو تیرا سجدہ ہوئے نماز ہوئے اوتے جناب نفل ہوون قرآن دے تلاوت ہوون 2 سپارے پڑھ 4 پڑھا مولا تیرے پہ فقیر دے در تے بیٹھ کے میں 4 سپارے منزل کیتی ہے اے دا ثواب فقیر دی روح نو پہنچا قدم خدا دی روضہ مبارک فقیر دی روح بھی باغ ہوئے بن مینوں مننا نہ لائے ہن صدقے جاواں اودو دا ہنیرا میلہ لگدا سی او ہنیرا سی محمد دے جڑے اسلام دے اندر فقیراں دے دربار مبارک تے عرس دی اجازت دتی گئی فرمایا اوتھے حق دا بیان ہوے عالم آوے بیان کرے اسلام دی عظمت دسے ہن اے عرس اے نور او ہنیرا نبی نور قرآن نور میں بھی تینوں نور والے پاسے بلا رہا کفر چھڑ دے انیرا چھڑ دے انیرے دے اندر رانا چھڑ دے محمد دے نور والے پاسے آ جے کا قسم خدا دی جدو تم محمد دے نور والے پاسے آ جاوے گا تیری قبر بھی نور علی نور بن جاوے گی کیونکہ تیرا دن بھی نور اچ گزرے گا رات بھی نور اچ تیرا کاروبار بھی نور نال ہے قرآن دے حکم نال تیرا لباس بھی نور نال کی مطلب اللہ دے قرآن دے حکم نال ان ذرا توجہ فرماوی میں مقدی مقامہ او دے ایک ہور ہنیرا سی کافران دی عورتاں بے پردہ پھر دیا سن عام گلیاں بازارات دے اندر سر عام اوتھے کوئی تمیز نہیں سی کوئی پردہ نہیں سی ہر بندہ سر عام انہاں دا حسن ویندا سی بے حیائی عام سی کھلا جناب زنا دیاں دعوتاں دتیاں جاندیاں سن بدکاریاں ہوندیاں سن اوتھے کوئی تمیز نہیں محمد دا نور آئے اس ویلے دے کفر دے ہنیرے دا آج جڑا کم سی بے پردگی والا اینو توڑیا وے نور دا چانن جو دیتا ہے پردے دا حکم فرمایا مسلمان دی بی بی نو فرمایا پردہ واجب ہے پاوے پیر دے گھر ران علی بی بی ہوئے تے پردہ کرے بولے بول بھائی واہ کلمہ ہی پڑھنا تے موڑا نے پردہ پردہ
تے مولویاں دیا گھر والیاں کرن پیراں دیا کرن آساں جٹ بندے جٹ کلمہ کوئی نہیں پڑھ دے اے قرآن جٹاں تے کوئی نہیں عجیب یار گل کر دیو اسلام رکھا ہے پردہ کدے کدے تے جو مسلمان روئے زمین تے ہیں بھاویں ہوون جناب چھوٹی قوم برادری دے بھاویں وڈی دے بھاویں عالم بھاویں ان پڑھ بھاویں حاکم تے بھاویں پیر بھاویں بکریاں دے پیچھے رہ کے سارا دن بکریاں چار دے بھاویں مزدور کوٹھا بناندا تے بھاویں گھا پٹدا بیٹھا ہے ہر مسلمان دی بی بی تے پردہ واجب ہے او پردے چ رہے تے گھر اے نور او اندھیرا بول میرا ہاتھ کھڑا ہے اسلام پردے نو پسند کردا ہے کہ بے پردگی نو اچھا گل سنو دہاڑی والے ستے رہے ہوں جاگ پائے ہوں میں تمہیں کہتا بھائی تسا چپ رہو بے دہاڑیاں نو بولن دے انہاں دا بھی حق بن دے تسا حال ہی انہاں نو ارادہ کر دے بیٹھو دے تسا پہلے بول دیں دے انہاں نو موقع نہیں دیں دے اے دسو ساڈا رب بی بی عورت ساڈی دھی بہن دے پردے نو پسند کر دے مولوی صاحب اٹھی اگو موڑ ہسنا ہے پتہ نہیں اتنے ملانگ ملونگ تک کو نہیں راندے پنڈ اچھا وہ ساوی سووی تو نہیں رگڑ دے کو نا شاید کدے انکاں چونڈتے دورہ پیو ہوئے تے ادھے خشبو آ رہی ہو ہے اللہ تعالیٰ پسند کینو کردا ہے ساڈا رسول قرآن صحابہ آل بیت اولیاء مومن بے پردگی نو کون پسند کرنا ہے تو گننا ہے بے پردگی نو کون پسند کرنا کافر شیطان بے پردگی نو پسند کافر وادن کوئی عورت دا پردہ نہ ہوئے خوب پھرے بریک تو بریک لباس پاوے لنڈے تو لنڈا چھوٹے تو چھوٹا سینہ گلمہ ایتھے اکاچ ایک کہیں دی پسند ہے کافر دی پسند نور ہے کہ ہنیرہ تے نبی دی پسند ادھے موتم دیئے آج قدم خدا دیون جیڑا کم کافر چاندہ ہے تمام روئے زمین دیا اور تب بھاویں کافرہ دیون بھاویں ہندوہ دیون بھاویں مسلمان نہ دیا ہن کافر چاندہ ہے شیطان چاندہ بے پردگی عام ہوئے ہن بے پردگی کافر آج عام کیتے قدم خدا دی کر کے آنا بھاویں پیرے بھاویں ملاوے ہو بھاویں عوام الناس ملک چودری خان برادری آج ویکھلا یار پردے والی شائی نہیں رہی کوئی جاتے کورساں دور جناب کوئی مسلمان نہ دی بی بی سانو ٹوپی والے برکے دے اندر نظر آوے ہن تے پردے دا نام ہی نہیں رہا قدم خدا دی کر کے آنا عورتاں دے سر دے دوپٹے ختم ہو گئے جناب انہاں دیا جناب پینٹاں آ گئیاں ہن ایک قسم خدا دی کافرہ پسند کیتے ہی اے لباس محمد اسلام پسند نہیں کیتا محمد اسلام پردہ پسند کیتا ٹوپی والا برکہ ہوئے بی بی پردے دے اندر چھپ جاوے انو غیر نہ ویکھو کافر دا ارادہ دا مطلب ہے بے پردہ ہو جاوے انو غیر بھی ویکھن ہندو بھی ویکھن سکھ بھی ویکھن اج دھی مسلمان دی ہی میں تینو پوچھنا جلا الہ ساڈے نبی دا کلمہ پڑھنا تے مینوں دس اج تھی مسلمان دی کرکٹ کھیڑ دیئے کچھا پا کے ہندو بھی ویکھ دے سکھ کیمرے لگے کھلین ایچ ڈی لگے کھلین گالے آک استاد جی سچے خود لائے تے بھین اگو ساڑی دھی ہو آسا آپ دا مقاللہ آپ کر دے بیٹھے کیا ساڑھے چھ غیرت ہوندی تے ساڑھی دیئے انج نہ رول دی آپ پتہ کہ بشیرے دیئے تے نظیرے دیئے میری تا ٹھیک ہے مرے وہ کلمہ رسول دا پڑھ دے تے او دی دھی ساڑھی دی تیرے دل لچ درد ہوئے مشرق مغرب شمال جنوب روئے زمین پاک عرب عجم فلسطین عراق
جتھے جتھے مسلمان صحیح العقیدہ اہل سنت و جماعت وسدا ہے او دی بیٹی ساڈی بیٹی ہے، اگر او دے اوتے اوکھا ویلے تیرے دل دے اندر درد نہیں، تیریاں لکھاں نمازاں تیرے بوتھے تے وجنیاں۔ اج ایچ ڈی کیمرہ مسلمان دی بیٹی آ رہی ہے خود چاہ لائی بیٹھا کافر ٹی وی تے ویندا پھر او جناب جس لے سٹ دی مڑ پھر دے وال بھی کھیندا اکھ بھی کھیندا پیر بھی کھیندا او چھکا مرندی ہے بھرا ایتھے غیرت والا بھرا ویل ڈن ویل ڈن ڈوب نہیں مردا ظالم تیرے سینے دے اندر ایمان دا نور آندا، اسلام دے حکم پردے والے دا نور آندا، اور قدم خدا دی تو اوتھے بھیجنا کجا اپنے گھر دی دہلیز تو باہر قدم نہ رکھن دیندا۔ اج کافر ساڈیاں دیاں نو قدم خدا دی تاریخ تے پڑھ کے بھیج، کربلا دی تاریخ پڑھ سننا تو مسلمانہ دی غیرت پردہ شرم حیا اے طریق کونی مسلمان تو ویلا سی کہ مسلمان دی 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 پیر دی جتی کدے غیر نہیں سی ویندا۔ اج کافراں کتھوں کڈیا ہے گھر وچ پردے وچ بیٹھی بی بی نو کڈ کے کتھے پہنچایا ہے؟ کرکٹ، فٹ بال، تیراکی، ہاکی، میراتھن، تو دس اے قرآن دا حکم ہے یا کافر دا؟ اج تو سوٹا دے ہوئے اے سویرے ناکھنا گال نہیں کٹ داری ہے ہونا دے بھائی تین کافر دا۔ اے اللہ سانو قرآن اج فرمایا ہے بھائی توانو میں دھی دے سان جمسی اونو موڑ پڑھا یونیورسٹی تے خودو کھڑا ہے کرکٹ تے 2-2 کروڑ دے تمغے لائے اسی ایک قرآن ہے۔ انیرہ کے نور ہے اسلام پردہ آپ پا کیڑے پاس میں تے کھیرنا لانت چھاڑ دے نور اللہ جا کیا خیال ہے؟ قدم خدا دی کر کے آنا کیونکہ مومن دی عزت رب نو عزیز ہے۔ ہاں مومن ہوئے بابے فرید ورگاو تے رب دے کعبے تو بھی شان مقام وچ ود دئی۔ محبوب خدا کعبے دا طواف کر کے فرمایا کعبے تیری بارگاہ رب العالمین دے اندر بڑی شان ہے، بڑا مرتبہ مقام ہے، پر میرے مومن دی عزت تیرے تو آلہ ہے۔ ہاں اسلام دسدا وے میں کافران دی گل نہیں پہ کردا، کوئی انج دے مسلمان بھی ہیں جنہ دا ذہن ہے بھئی یار چلو دھی پہ جاندی ہے 70,000 مہینہ تلائے اسی میں کھاو یارا کافران دے سبق پڑھ کے انہاں دے نال ہنیرے دے اندر جا پیا میں اسلام دا سبق ہے وے تو تے 70,000 تے دھی نو مہانہ تے گھل دیتا 30 دن غیر دے نال بائے کے 70,000 لے کے ہوندی ہے۔ اسلام فرماندا ہے روئے زمین سونا ہووے تینو قدر دھی دی عزت دا قدر کافر نہیں دسا محمد اسلام دسے کہ روئے زمین ہووے سونا تینو دیوین پھڑ تیری ساری زمین سونے دی تیری کوٹھے غیر بندہ بیٹھے ادھا سیکنڈ دی بہا چا یہ تیری ہے۔ اسلام فرماندہ ہے ٹھوکر مار دین غیر نال نہ با ہون کافر بہایا ہے ہنیرہ اسلام پھوڑا ہے بھائی نہ بہا یہ نور ہے۔ ہون میں تینو دسنا پیٹرولنگ پولیس دے ڈالے چاہی دو چھو اور دو چھوئر این بیٹھیں ٹھیک ہے اللہ دا حکم ہے کہ کافر دے سیر تے آ گئے بولن والے تھوڑن سیر مارن ہے کافر دا حکم نور ہے آپ کی دے نبی ناتا نور والا آیا ہے سویرے دی گئی بیٹھی ہوتی اس پولیس والے پیٹرولنگ والے دے کول نور والا ایڈی بدتمیزی
کوڑے اچھا شہر والے انج رول موئے قسم خدا اسلام نا دی بہن دا پردہ رکھا ہے مامے دے پتر تو بھی پردہ کرے چاچے دے پتر تو بھی پردہ کرے ڈیور تو بھابی پردہ کرے پیر تو پردہ کرے مولوی تو پردہ کرے ہن جس اسلام انج دیاں پابندیاں پردہ لا دیتا ہے بھئی سکے مامے دا پتر ماما اندر آوے پر مامے دا پتر باہر بوے ہاں جنہ گھریں چ آزادی ہے نا مامے تے چاچے دے پتران وان جان دی دینے آویں راتی آویں جدے لے جاویں انہاں گھریں چ جڑے چان چڑھے ہو سن او تساں ویکھ کے بیٹھے ہو اسلام پابندی لا دیتی فرمایا تے مومن دی عزت تے حرف ہونا ہے میں تے پابندی لا دینا کہ ماما تے آوے کیونکہ خون دا رشتہ ہے اتھے ماما ہے محرم اندے نال اندہ نکاح نہیں ہو سکتا آ جاوے جویں باپ نال نکاح نہیں ہو سکتا باپ بھی دے اپنی بیٹی دی عزت دا محافظ ہے ماما محافظ ہے چاچا دادا نانا اے آون پر پتریر نال نکاح ہو سکتا ہے غیر محرم ہے مامے دے پتر نال نکاح ہو سکتا ہے غیر محرم ہے تے شیطان ہون تے سکے پیو اخباراں پڑھی بیٹھے ہو دیاں عزت تار تار کیت بیٹھے سونی بیٹھے ہو اچھا مامے دے پتر دا بھی پردہ ہے چاچے دے پتر دا بھی نور ہے نور پہ دسنا تے ماسٹر تے جڑا افسر بیٹھا دفتر ہے چو چاچا لگتا ہے ماما لگتا ہے ساری رات ایڈے وڈے موبائل تے ایچ ڈی والا موبائل کوئی وڈا او دے اوتے فلماں ویندا ہے انگریزاں دیاں سویرے داڑھی مندا ہے پینٹ پیندا ہے ٹائی لیندا ہے کریمہ مریندا ہے کجبوواں لیندا چھل مول کے مڑ دفتر آندا ہے آدھا رات دی فلماں ویندا رہیاں انگریزاں دیاں کپڑے کپڑے کوئی نہیں اتھے ساڈی دھی 70,000 تے پیو ہتھے چھڈ آندا کنڈا بند جو کوئی جاوے صحیح نہ کاغذ لے بارو بیٹھا ہوندا ایک چپڑاسی سڑ ابھی صاحب مصروف ہیں مرے اتھے پیو پھٹا کھلے مول بھی بدلے کھلیں پیر مریدنیاں نا کوڑے تے مرے تو چھڑی اتھے امنا جیڑا ساری رات انگریزاں دیاں تے داڑھی موچ تے پینٹ پا تے اتھے ساڑی تھی بیٹھی 8 گھنٹے درود پڑھسن ہیوک دی سپرے لائی بیٹھی ہے پیو لے دیتی آئی بھئی جدو دفتر اچ وڑسے نا تے تازہ کر لمے خشبو دے ہلے اوسن تے تنخواہ ود سی موڑا پا کوٹھی بڑھائی سوں موڑ ٹوڈی لئی سوں موڑ 3 منزلہ مکان پیسوں پر ولی بول گیا آئے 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 قدم خدا دی کر کے آنا ولی دا بولنا رب دا بولنا یہ نور والا پیا بول دے فرمایا بے غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا اے ولی بولا قدم خدا دی ساڈا بھی اے ہوئی مذہب ہی سادہ پانی دے نال روٹی کھا لے لون مرچ پا لے روٹی کھا لے رکھی کھا لے سکھی کھا لے پر تیری دھی با پردہ گھر دے اندر ہوئے غیر دی آنکھیں چ نہ ہوئے غیر دے ہاتھ چ ہاتھ پا تے کلب چ نہ ہوئے ڈانس تے خودو دی ٹریننگ نہ لائے رہی ہوئے افسر سکھا رہی ہے ساڈی دی کراٹا پہ سکھ دی لات انج بازو انج جمناسٹک مرو جمناسٹک کی قرآن دا حکم ہے قائدہ ہے آپ دے مور جمناسٹک والے پاس ہیں بھائیو اب کھو ہٹا مرے ہٹا آسا ہٹائی نہیں گل نہیں کڑنا مرے ہٹائی نہیں ہٹا ہٹا ایک بندہ دے دین غیر نال بہا کے عزت تار تار کر کے ادھی کمائی استے کماوے اسلام فرماندہ نہ کماوے آسان نے نہ کماوے
ساڈا مذہب اسلام فرماندا جیڑا مرد کماون دی طاقت نہیں رکھدا اون دے تے شادی کرنا